السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے تہاڈا بہت بہت میں شکریہ ادا کرنی آں کہ مینوں میسجز تسیں کردے او، ویڈیو دیکھدے او تے میسج کردے او۔ تے میسج کردے او تے فیر ظاہر اے اک ساڈا تعلق بندا وے۔ تے میں کل انشاءاللہ سارے ناں دے نال جیہڑے میسج آئے نیں، اوہ کوشش کراں گی، کیونکہ میں اتار نہیں پا رہی آں جملے کہ میں رائٹنگ وچ، تاکہ میں ساریاں دے ناواں دے نال دس دیواں کہ کیہنے کیہنے میسج کیتا اے۔ لیکن فیر وی میں، چلو، کہندے نیں تھوڑے تھوڑے ناں لے لینی آں۔ جیہڑا ابوبکر صاحب نے میسج کیتا، سعید اسماعیل صاحب نے میسج کیتا تے گیلانی صاحب نے، اوہناں نے میسج کیتا تے فیر نال عمر حیات صاحب نے، شبنم، عظمیٰ، عروہ، ایہہ تے ریگولر مینوں ہن کر رہے نیں میسج تے تہاڈا بہت بہت میں شکریہ۔ عمر حیات صاحب نے ویڈیو دیکھ کے میری کہیا کہ تسیں کدی سانوں اپنے سکول دے زمانے دی گل دسو کہ جدوں سکول جاندے سو تے اوہ زمانہ سانوں ذرا دسو اپنا۔ تے میں اوہناں نوں، چلو اوہناں دی فرمائش تے، میں کالا جوڑا پایا تیری فرمائش تے۔ تے چلو وی اوہناں دی فرمائش تے اسیں جیہڑا نا گل کر لینے آں سکول دیاں یاداں دے حوالے دے نال۔ پر میں اک گل تہانوں پہلاں ہی دس دیواں کہ میں دو فیر ایپیسوڈ وچ لاواں گی ویڈیو، کیونکہ اگر 8 منٹ وچ تے کتھے زمانے پورے ہوندے نیں۔ جیہڑے اسیں اینے زمانے گزارے نیں، اوہ زیادہ تر کہندے نیں کہ 10 منٹ دی ویڈیو لاؤ یا 8 منٹ دی لاؤ، وڈی ویڈیو کوئی دیکھدا نہیں۔ حالانکہ سارے ٹاپک جیہڑے نیں، میں پچھلی اپنی ویڈیوز وچ 20، 20، 25، 25 منٹ خطاب کر چکی ہاں، لیکن کوئی دیکھدا ہی نہیں سی۔ ہن اوہ سارے پچھوں جا کے کوئی نہیں تلاش کرے گا نا، میری ویڈیو بہت چڑھیاں ہوئیاں۔ تے میں دوبارہ توں کر دینی آں تاکہ کوئی سننا چاہندا اے اوہناں زمانیاں نوں، تے میں دوبارہ توں گل کر لینی آں، پر میں دو حصیاں وچ فیر لاواں گی۔ تے فیر وی گل اس طرح تے نہیں اسیں کر سکنے آں، لیکن چلو کوشش کیتی جائے کہ چھوٹی چھوٹی گلاں جیہڑیاں نیں اسیں اک دوسرے دے نال شیئر کریے۔ تے باقی جیہڑی میں اپنی اوہ چیزاں شیئر کراں گی جیہڑی میرے محلے چ، میرے گھر چ، میری آپ بیتی سمجھو وی، جیہڑی آپ بیتی۔ باقی تسیں وی فیر اپنے کمنٹ وچ اپنی ضرور کوئی یاد شیئر کریو سکول دے حوالے دے نال۔ تے چلو وی اسیں سکول دا شروع کرنے آں۔ سویر ہو گئی اے تے سویر اٹھ کے تے ابو نے اٹھانا شروع کر دتا اے۔ امی ساڈی سارے اٹھ کے، اللہ جنت نصیب کرے میرے والدین نوں، تے اوہ ابو سانوں جگاندے سن۔ امی نے سویرے سویرے نماز پڑھ کے آٹا گنھنا۔ سب توں پہلے آٹا گنھیا جاندا سی، فریجاں اس ویلے نہیں ہوندیاں سن تے عورتاں نماز توں فارغ ہو کے سب توں پہلے آٹا گنھدیاں سن کہ بھئی آٹا تھوڑا جیہا اٹھر جاوے۔ تے آٹا نوں رکھ دینا تھوڑا جیہا گنھ کے، تے فیر ابو نے سانوں اٹھانا۔ ابو نے آ کے ساڈے منہ چمنے تے ابو نے کہنا، "بھولے"، مینوں اج تک بھلدا ہی نہیں، "بھولے، اٹھ جا بھولے۔" بھولے کہندے ہوندے سن میرے ابو مینوں، "بھولے اٹھ جا۔" اس طرح ابو نے ہتھ پھیری جانا تے بھولے نوں اٹھائی جانا تے بھولے نے ہور اکھاں بند کر لینیاں کہ نہیں بھئی ابو جگاندے پئے نیں، مزہ پیا آندا، تھوڑی جیہی ہور اکھاں بند کر لوو۔ تے اوہ فیر جدوں والدین چلے جاندے نیں، کوئی تہانوں کدی کسے نے بھولا کہیا ہی نہیں، فیر کدی اوہ لفظ اسیں سنیا ہی نہیں۔ میرے ابو جدوں فوت ہو گئے تے اس توں بعد میں کدی اوہ لفظ سنیا ہی نہیں، کسے نے سانوں کہیا ہی نہیں۔ تے چلو جی، اگے چلدے آں۔ فیر اوہ اٹھنا، امی نے آٹا گنھ کے کہنا، "چھیتی آ جاؤ، اسیں منہ ہتھ دھو کے آنا۔" امی نے کہنا، "لؤ تہاڈیاں میں گتاں کر دیواں۔" تے فیر اسیں بہہ جانا امی دے اگے، امی نے کنگھی پھیر کے پراندے، اگر پراندے پانے ہوندے سن، پراندا پا دیندے سن، نہیں تے لال ربن ہوندی سی زیادہ تر سکول دی، تے امی نے گتاں کر کے ایتھے پھمن بنا دینے ساڈے۔ امی نے کہنا، "چلو بھئی۔" اسیں اٹھنا، کپڑے شپڑے اپنے جھاڑنے، وال شال جھاڑنے، امی نے جا کے ہتھ شتھ دھو کے جا کے چلھے تے بیٹھ جانا۔ نیچے بیٹھ کے پکاندے سن اودوں، اس زمانے چ نیچے بیٹھ کے پکایا جاندا سی۔ چلھا ہوندا سی، ساڈی امی نے بیٹھ جانا، مٹی دے تیل دا چلھا۔ ساڈے پھپھو دے گھر لکڑاں جا بلدیاں سن، پر ساڈے گھر مٹی دے تیل دا چلھا ہوندا سی۔ امی نے توا رکھ لینا، چلو وی آ جاؤ، دری وچھ جانی تے اوتھے ساریاں نے بہہ جانا۔ تے امی نے گرم گرم پروٹھے تے انڈے بنا بنا کے دئی جانے تے نال ہوندی سی چاہ تے اسیں کھائی جانے۔ کوئی گنتی نہیں ہوندی سی کہ اک پراٹھا کھادا اے کہ دو۔ پراٹھا کہن چ ذرا اوکھا جیہا لگدا، پروٹھا کہندے آں۔ تے پروٹھا اک کھادا اے کہ دو کھادا اے، بس جتھے ڈھڈ بھر گیا اوتھے کہہ تا وی امی جی بس، ہن میرا ڈھڈ بھر گیا، چلو ٹھیک اے۔ تے اوہ فیر کھاندے جانا تے چلو بھئی اپنا چاہ دا کپ مکیا تے بس اس توں بعد فیر سکول روانگی شروع ہو جاندی سی۔ ابو دے کول دوڑدے جاندے ساں، "ابو جی، پیسے دے دو، ابو نے ہسنا، ابو نے کہنا، "لے سویرے سویرے فقیر آ گئے جے منگن والے۔" تے ابو نے ہسدے جانا، بڑی اک مسکراہٹ ہوندی سی اوہناں دے چہرے تے۔ تے اوہناں نے اپنی جیب چ ہتھ پانا۔ چوانی چوانی سانوں ملدی ہوندی سی، 4 آنے، 4 آنے، 4 آنے، 4 آنے کا سوال ہے بابا۔ تے ابو نے چوانی چوانی رکھ دینی فقیراں دے ہتھ تے سویرے سویرے، تے فقیر خوش ہو جاندے سن۔ جو دے اس کا بھی بھلا، جو نہ دے اس کا بھی بھلا، چوانی مل جائے تے ہور کی چاہیدا۔ بس فیر اسیں اوہ جیب، اتھے سکول دی جیہڑی قمیض ہوندی سی، اوہنوں جیب لگی ہوندی سی، اوہدے چ پانی، کتاباں چکنیاں ہتھ وچ، کوئی بیگ نہیں، کوئی کچھ نہیں، ہتھ چ کتاباں تھلے وڈیاں تے اتے چھوٹیاں ترتیب نال لا کے ایس طرح بالکل پلر بنا کے رکھیا ہوندا سی، ایس طرح ہتھ چ پھڑ کے تے چلو وئی پین پا لینے ربڑ تے ایہدے وچ، کھیسے وچ، تے اسیں روانگی شروع۔ میری کزن وی جاندیاں سن، پھپھو دی بیٹیاں وی، تے نال میرے ہور ساڈے پڑوس چ وی بچیاں۔ اسیں ست اٹھ بچیاں تقریباً جیہڑیاں نا جاندیاں ہوندیاں ساں اکٹھیاں ہو کے۔ چلو وئی پیدل پیدل 11 نمبر دی بس چلنی شروع ہو جاندی سی۔ ایہہ دو لتاں جیہڑیاں نیں نا، ایہہ 11 نمبر دی بس اے۔ ایس طرح ایس طرح کر کے نا اوہ 11 نمبر دی بس ٹرنا شروع ہو جاندی سی۔ فیر اسیں پہنچ جانے ساں سکول۔ خاصا دور سی سکول، پر ایہہ وے کہ پرونٹھے کھادے ہوندے سن، اوتھے تک پہنچ جانے ساں۔ تے ایہہ گل دسی نہیں کہ اک پرونٹھا نال وی ہوندا سی ساڈے، اچار رکھ کے یا کچھ، تے بئی اوہ اخبار چ ولھیٹ کے نا، اودوں شاپر وغیرہ تاں نہیں ہوندے سن، اخبار چ ولھیٹ کے تے رکھ لیا جاندا سی نال، کھیسے چ پا لینا یا کتے، بیگ جدوں آ گیا سی میرے کول، اودوں بیگ چ رکھنے ساں، ورنہ فیر اس طرح ہی ہتھ چ پھڑ کے لے کے جانے ساں۔ تے اوتھے فیر کلاس دے اندر جانا، اپنی کلاس روم جیہڑی ہوندی سی، سادے بینچ، اوہدے کوشش ہوندی سی اسیں جلدی جائیے، اگلیاں سیٹاں ملیے کہ بئی اگر تے ہوم ورک کیتا ہوندا سی، سچی گل اے تہانوں دساں، ایہہ تے اسیں کہندے سی اگلیاں سیٹاں مل لو کہ ایسا اگے ہو کے بیٹھاں گے، ذرا چودھری لگاں گے اسیں، تے اوہ کی کہندے نیں، چنگی ٹور ہوئے گی۔ تے جے کم کسے دن نہیں کیتا ہوندا سی، پچھے جگہ لبھدے ساں کہ ٹیچر دی نظر نہ پے جاوے وئی ساڈے تے، تے گچی مروڑی جانی اے۔ تے فیر پچھے بہہ کے فٹافٹ کم کرنا، جے نہ کر سکے، بلکہ کرنے ہوندے ساں، لیکن فیر وی کسے سہیلی کول کاپی لینی، "دے دے چھیتی، میں جلدی جلدی مس دے آن توں پہلے پہلے اتار لواں۔" اوہنے کیتا ہوندا سی، اوہ اک دوسرے کول کاپیاں اس طرح منگیاں جاندیاں سن۔ اس توں بعد فیر چلو جی، اوہ کلاس وچ کتاباں رکھ کے، تے اس ویلے اوہ اک چوکیدار انکل ہوندے سن ساڈے، اوہ ہوندے سن، کی کہندے نیں، گھنٹہ وجان واسطے۔ نالے اوہ فیر اوہ اک درخت دے نال نا ایڈا وڈا توا جیہا ٹنگیا ہوندا سی، اوہناں کول ہتھوڑا پھڑیا ہوندا سی، ton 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 ton, سارے بچے دوڑ کے فیر آ جاندے سن اوہدے وچ۔ تے منڈیاں دی الگ ہوندی سی جیہڑی اسمبلی ہوندی اے، لڑکیاں دی الگ ہوندی سی۔ دو پاسے ایسا گراؤنڈ کہہ لو یا صحن سی، سکول اک ہی سی، لڑکیاں the portion الگ سی۔ اسیں وی سارے لائناں بن جانیاں، ایہہ لائن چھیویں، ستویں، پنجویں، اوہ ساریاں کھڑیاں ہو جانا کڑیاں نے۔ ٹیچراں نے اک لائن چ بڑے تمیز دے نال کھڑے ہو جاندے سن، قومی ترانہ پڑھن the time ہو جاندا سی، "پاک سرزمین کا نظام"۔ تے چلو وئی پاک سرزمین شروع ہو جاندا سی، "پاک سرزمین شاد باد، کشورِ حسین شاد باد"۔ تے اوہ فیر ٹیچراں وی سندیاں سن۔ اوہ فیر میری، یقین منو میں جھوٹھ نہیں بول رہی ہاں کہ تسیں کہو کہ میری کوشش ہوندی سی کہ اسیں ترانہ پڑھائیے۔ اوہ فیر ٹیچر دی مرضی ہوندی سی، کڑیاں ہتھ چکدیاں سن، فیر جیہدی مرضی ہوندی سی، اوہ فیر تن لڑکیاں جا کے نا ایس لائن چ کھڑا ہو کے اوہ پڑھاندیاں سن۔ ترانے توں بعد ہوندا سی "لب پہ آتی ہے دعا"۔ لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، زندگی شمع کی صورت ہو خدایا میری۔ تے اوہ پڑھنا، اس توں بعد فیر چلو وئی کلاساں چ دوڑو۔ تے پر ایہہ وے کہ ٹیچر کھڑی ہوندی سی، ٹیچر نے کھڑے ہو کے جیہڑی جیہڑی کلاس جا رہی اے، ایس طرح اپنے نہوں وکھاندے جاؤ، کسے کڑی دے نہوں نہیں ودھے ہونے چاہیدے، اوہ نکل جاندی سی لائن وچوں۔ کسے کڑی دا ربن جیہڑی اے کسے ہور کلر دی نہیں لگی ہونی چاہیدی، کہ بوٹ تہاڈے صاف ہونے چاہیدے نیں۔ اوہ فیر دیکھدے جاؤ تے بس ٹیچر نے کہنا وئی جیہڑی کڑی ایسا کسے دے کوئی ایسی نظر آ جاندی سی کہ اوہنے اوہدے ناخن نہیں کٹے ہوئے یا اوہدے بوٹ صاف نہیں نیں یا اوہدے ربن دوسرے کلر دا لگیا، کوئی وی فالٹ اوہدے وچ نظر آندا سی نا، چل وئی توں نکل لائن توں۔ فیر اوہنوں تھوڑی جیہی کھڑی تے کھڑا کردے سن کہ وئی کیوں توں اس طرح کیتا ہویا۔ اس توں اسپیشلی نیلز دی بڑی ہوندی سی کہ بچیاں نیل پالش نہ لان، ناخن ودھے ہوئے نہ ہون، بہت معیوب، بہت برا سمجھیا جاندا سی ساڈے۔ میں اپنے علاقے دی گل کر رہی ہاں۔ تے اوہ فیر ٹیچر نے ساریاں دے چیک کرنے، فیر کلاس چ جا کے بس جلدی جلدی بیٹھ جانا کہ چلو بئی۔ تے اوہ فیر ٹیچر نے آنا لازمی، ساریاں نے کھڑے ہو جانا، مس السلام علیکم، السلام علیکم۔ ساریاں نے اٹھ کے سلام کرنی مس نوں، تے مس نے فیر کہنا، "بیٹھ جائیں، بیٹھ جائیں، بیٹھ جائیں، سٹ ڈاؤن"، یا سٹ ڈاؤن کہندے سی یا کہندے سی بیٹھ جائیں۔ تے چلو وی سٹ ڈاؤن ہو جاندے ہوندے ساں اسیں۔ اس توں بعد فیر شروع ہو جاندی سی، جیہڑا وی پیریڈ ہوندا سی، اس حساب دے نال پڑھائی شروع ہو جاندی سی۔ اوہ فیر املا کرواندے سن، فیر ریڈنگ کروانی، مضمون لکھیں، سوال دے جواب پچھنے، مطلب جو وی فیر پڑھائی دا ہوندا سی نا، اوہ فیر پیریڈز چلدے رہندے سن۔ فیر ہو جاندا سی انٹرویل۔ تے لو بئی،